کے بولو لا الہ، اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑیاں بناون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ما فوق الاسباب سنن والا کوئی نہیں، اللہ تو علاوہ دعا سنن والا کوئی نہیں، اللہ تو علاوہ دلوں دے حال جانن والا کوئی نہیں، اللہ تو علاوہ عزت دیون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ذلیل کرن والا کوئی نہیں، اللہ تو علاوہ عزت نو حفاظت کرن والا کوئی نہیں، اللہ تو علاوہ حیا دیون والا کوئی نہیں، اللہ تو علاوہ بخت دیون والا کوئی نہیں، اللہ تو علاوہ تخت دیون والا کوئی نہیں، اللہ تو علاوہ وجود دیون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ماں دے رحم دے اندر رہ اندھیرے دے اندر سونی شکل بناون والا کوئی نہیں، اللہ تو علاوہ نبی نو تے گنگیاں دیاں رمزاں جانن والا کوئی نہیں، اللہ تو علاوہ بغیر ہاتھ جنہ دے ہاتھ کوئی نہیں، اللہ انہاں دیاں دل دے وچوں سن کے تے قبول کرن والا کوئی نہیں، اللہ تو علاوہ انہاں پکھواں نو انہاں سمندر دے وچ زیادہ مخلوقاں نو رزق تے روزی پہنچاون والا کوئی نہیں، اللہ تو علاوہ تیرا تے میرا دکھ سکھ دا ساتھی کوئی نہیں، اللہ تو علاوہ زمین بناون والا کوئی نہیں، اللہ تو علاوہ سات آسمان بغیر ستون تو بناون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ذرے ذرے تے طاقت ہمت قوت رکھن والا کوئی نہیں، اللہ تو علاوہ ہر جا تو ہر ویلے ہر دی بولی دے وچ سنن والا سن کے قبول کرن والا قبول کر کے دیون دی طاقت رکھن والا کوئی نہیں، او تائیں دا قرآن آتا ضعف الطالب والمطلوب، پچھا جان دی تا لوڑ ہی کوئی نہیں، آج ہے 14 اگست، اس دن اے ملک بنیا اور بنیا کس نعرے تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اس دا مقصد بنان دے کہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ، لا الہ یعنی اس ملک دے وچ اللہ تو علاوہ کہن دی پکار کوئی نہیں، محمد الرسول اللہ یعنی اس ملک دے اندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت نافذ ہو سے، اے سوچ اور نظریہ لے کے اے پاکستان بنیا، لا الہ الا اللہ یعنی اس ملک دے وچ ایک کوئی صدا ہوسی اللہ اکبر، ایک کوئی طریقہ چلسی جڑا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کر کے دکھایا، آج میرا دوست تو خود اندازہ لا، خود توجہ کر، کیا جس مقصد واسطے یہ پاکستان بنیا آج انجیار کم ہو رہے ہیں؟ بالکل نہیں، جس مقصد واسطے اس پاکستان نو بنایا گیا مقصد یہ آئی کہ لا الہ الا اللہ، اللہ دی ذات تو علاوہ کوئی الہ نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی بگڑی بنان والا نہیں، کوئی دوروں تے نیڑوں سنن والا نہیں، کوئی ما فوق الاسباب سنن والا نہیں، کوئی پردہ دی اوٹا چو ویکھن والا نہیں، کوئی دل دے حال جانن والا نہیں، لا الہ الا اللہ ایک کوئی ہے جڑا رب دی ذات ہے، الحی القیوم جڑا ہمیشہ تو زندہ ہے، ہمیشہ زندہ اللہ راسی،
اس تے موت نہیں آندی، اس تے اونگ نہیں آندی، اس تے کمزوری نہیں آندی۔ قل هو اللہ احد، او اکلا وے، او اس دے نال دا کوئی نہیں، او اکلا ہے۔ اس ملک دے وچ اے مقصد انسان لے کے پاکستان بنایا گیا، اور کوئی مقصد نہیں۔ اگر آج دے دور دے اندر اے لوگ آتے کہ اے آزادی دا دن ہے، کیڑی چیز دی آزادی، کیڑی گل دی آزادی؟ جس کلمے دی بنیاد تے پاکستان بنیا، آج جی اگر اسے کلمے دی آواز بلند کی جاوے تو اس علماء دے زبان بند کر چھوڑے دے۔ آج کلمے دی گل کی جاوے تو اس گھروں پہ گھر کر چھوڑے دے۔ آج کلمے دی آواز نو بلند کیتا جاوے تو اس دے لہذا بچیاں نو مار دیتا جانا، اس دے ظلم و ستم کیتے جاندے۔ کیڑی چیز دی آزادی؟ آزادی تے ہے کہ پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت نو نافذ کیتا جاوے، اللہ دی عطا صدا نو بلند کیتا جاوے۔ اس بنیاد تے کلمے دی بنیاد تے پاکستان بنیا۔ میرا دوست اس نے بڑے ہویا بڑا ہی عرصہ ہو گیا، بڑا ہی ٹائم ہو گیا، اے تب بڑیا بات جو ہے کلمہ پہلے آئی، پہلے ہی ہے توحید آئی، اور پہلے بھی یہ پیغام آئی۔ جنہ جو دی دنیا بڑی ہے اس دن تو لے کے آج دے دن تک تے انشاءاللہ قیامت دی صبح تک کلمے دی آواز نو بند کرن والے آئین، میرے پیغمبر دی شریعت نو چھپان والے آئین، میرے پیغمبر دی سنت نو لیرو لیر کرن والے آئین، کلمے دی آواز نو بلند کرن والے ہمیشہ بلند کریندے رہے۔ پیغمبر دی شریعت یا گلاں کرن والے ہمیشہ کریندے رہ گئے۔ انہاں بند کرن والے خود تا بند ہو سکدے، انہاں مٹان والے خود تا مٹ سکدے، انہاں دے لہذا آواز بند کرن والیاں دی خود آواز بند ہو سکدی۔ انشاءاللہ العزیز قیامت دی صبح تک اللہ کلا وے لا الہ الا اللہ محمد الرسول اللہ ہمیشہ آواز بلند ہے اور ہمیشہ راس۔ یہ کدی آواز بند نہیں ہو سکتی۔ یہ آزاد ملک ہے، یہ کلمے دی بنیاد تے بنیا، تے اے اللہ پاک دا لاکھ لاکھ شکر ہے جے کلمے دی وجہ تو کھلا، ورنہ ہونوں جتنی بے حیائی برائی ہو گئی ہے اس دی کھلون دی گنجائش ہی کوئی نہ ہے۔ جیڑا آئی تو 1550 سال پہلے کام ہو رہا ہے وہ آج ہو رہا ہے۔ جن یار پہلے قتل و غارت عام آئی، لوگاں دے دل نال کم دے، آج ان یار قتل و غارت ہو رہی، لوگاں دے دل کمن دے آندے ہی نہیں ہے۔ اس دی وجہ یہ ہے کہ پہلے جو قتل و غارت آئی اس ٹائم اللہ دا ڈر کوئی نہیں، اللہ دا خوف کوئی نہیں۔ آج دے دن دے اندر ہی قتل و غارت عام ہے، آج دے دن دے اندر بھی اللہ دا ڈر تے خوف کوئی نہیں، بالکل رب دا ڈر نہیں ہے، رب دا خوف نہیں ہے۔ میرا دوست آج تو 1550 سال اللہ پاک فرمایا وشفا حفرتن علی النار، اے جہنم دے کڑے تے اپنے کلیان اسا رسول نو بھیجیا، میرے پیغمبر نو کتاب دے جے بھیجیا، میرے پیغمبر دی سنت شریعت نو اسا نافذ کیتا، عام کیتا، میرا پیغمبر جین دا طریقہ سکھایا، تو اے لوگ جویں جہنم دے کڑے تے کھلیان اسا قرآن نہ بھیجیا، رسول نہ بھیجیا، تا ممکن آئیے جہنم میں گڑ رہے ہیں۔ جی آئی قرآن دے رسول دے ہوندے آئے کام ہو رہے ہیں، تا معلوم ہویا تے قرآن دے رسول دا فائدہ ہی نہ کوئی نہیں ہو رہا، محبت کوئی نہیں، نہ قرآن نہ رسول نہ۔ آج کوئی قرآن دی گل کرے، اسا الحمدللہ کلمے دی گل کریں دیا، جس بنیاد تے کلمہ، جس بنیاد تے پاکستان بنیا، ساڑھا مشن ہی ہے، ساڑھا اور کوئی مشن نہیں۔
انشاءاللہ صحیح مشن لے کے چل رہے ہیں، ساڑی جماعت چل رہی، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، اللہ تو علاوہ الہ کوئی نہیں، محمد الرسول اللہ آخری نبی ہے، انہاں تو بعد کوئی نبی نہیں۔ یہ ساڑی جماعت دا مشن ہے، تے اے مشن سنان والے انبیاء اکرام آئین، انہاں دے بھی ظلم و ستم ہوئے، انہاں دے بھی لوگاں نے تکلیفاں تے رنج پہنچائے، جتنا ہو سکتا ہی رسولہ نو اگلا تنگ کیتا، بے تحاشا کیتا، مگر ایک ہی سبق ملیا کہ لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ جس بندے نے اے آواز بلند کی تھی، انشاءاللہ قیامت صبح تک اس کا نام بلند راسی۔ بس اے گل سمجھ آ گئی تو میرا دوست اجدہ ہی کیا کہا، جس بنیاد تے اے پاکستان بنیا اسے بنیاد تے کھلو آئیں، اسے بنیاد تے کھلو آئیں، آپ نو پکا رکھ اسے بنیاد تے لا الہ الا اللہ محمد الرسول اللہ وَهَذَا ذِكْرٌ مُبَارَكٌ أَنزَلْنَاهُ أَفَأَنْتُمْ لَهُ مُنْكِرُونَ۔ یہ قرآن اللہ پاک فرمایا ہے مبارک کتاب جو ساتھ دیتی ہے، نازل بھی ایسا کی تھی، مبارکن انزلناہو، اس تو کچھ نصیحت حاصل کر، کچھ اس دیر و سکھو، یہ کتاب کیوں آئی ہے، یہ رسول کیوں آیا، یہ پاکستان کیوں بنیا، یہ کتاب اسا کیوں بھیجی، اسا رسول کیوں بھیجیں، اس وجہ تو بھیجیا جمیں ساری مخلوقہ جو اے مخلوق افضل ہے، انجی ہار انادہ کم ہی افضل ہے، جیڑا کم نو اپنا کم سمجھ کے کر رہے، جیڑا اے سمجھے کہ میرا مقصد ہی ہے یا دین دے ہوتے زندگی گزارنا، جس بندے نے یہ سمجھ آونجے میرا مقصد ہی دنیا تے ہے قرآن دے ہوتے زندگی گزارنا، جس بندے نو سمجھ آونجے کہ میرا مقصد ہے میرے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت نو نافذ کرنا، جس بندے دا اے مقصد بندے نو سمجھ آ گیا، وہ بندہ کدی کسی ٹائم ناکامی دی طرف جا ہی نہیں سکتا۔ ہمیشہ ناکامیاں تاں ہی ہوندیاں کہ شہنشاہ دی گل چھوڑ دے ماں، اس رب ذوالجلال دی کتاب نو چھوڑ دے دیئے۔ آج ویکھ لو اپنا حال ملک دا ویکھ لو کی ہو رہا حالات، بچے معصوم بچن لوگ قتل کر رہے ہیں، ذرا دل نہیں کمدا، زنا عام ہو رہا دل نہیں کمدا، تو معلوم ہویا اللہ دا ڈر کوئی نہیں، ہر بے حیائی تے برائی دی جڑ یہ ہے کہ دل دے وچوں اللہ دا ڈر تے خوف ختم ہو گیا، چاہے کوئی وڈا تے چھوٹا، وڈا چھوٹن کپڑ تے لگے ہویا، چھوٹا اس تو چھوٹن کپڑ تے لگے ہویا، ہر بندہ اپنا پیٹ بھر رہا، پیٹ بھر رہا، ہر بندہ اپنا نام بلند کرن دی کوشش وچ لگے ہویا، کوئی اپنا لباس اونچا کرن دی کوشش وچ لگے ہویا، کوئی اپنا لہذا مکان بنان دی کوشش وچ لگے ہویا، کسی اے نہیں سوچیا جس مکان دے وچ تو بہنا اس دی مکان دی کوئی تیاری کیتی یہی کہ کوئی نہیں، وہ مکان آوازاں دے رہی، انا بیت الوعدہ انا بیت الدودہ، میں کلا گھر ہاں، میں کیڑیاں مکوڑیاں دا گھر ہاں، میں کندھیری کوٹھی ہاں، خیال کریں میرے اندر آونے گا، انا بیت الوعدہ، میں کلا ہوں میرے نال ہو، میرے جڑا گھر ہے، میرا جڑا کمرہ ہے، میرا جڑا پیٹ ہے، سوائے تیرے تو علاوہ اور کسی نہیں آنا، دنیا تے دکھ ہوئی، پریشانی ہوئی، مصائب ہوئی، ماں آویندی، پیو آویندا، بچے آویندے، رشتہ دار، کنبہ قبیلہ، دوست سجن احباب سارے آ
کے تسلیاں دے لہذا حوصلے دے دین مگر میں او گھر آنا بیت الوحدہ میرے اندر تو کلے آنا اور تیرے نال کوئی نہیں کوشش ہی کرن جتنا پیار تے محبت کیوں نہیں ہے مگر میرا جڑا گھر ہے اس دے وچ کلا ہی آسے میرے نال اور جڑا میرے گھر دے وچ تیرے نال کوئی بھی نہیں ہے تیری ماں تیرے نال محبت کرن والی وہ بھی تیرے نال آون واسطے تیار نہیں ہے تیرا پیو تیرے نال محبت کرن والا وہ بھی میرے گھر دے وچ آون واسطے تیار نہیں ہے تیرے بیوی دی بچے تیرے نال محبت کرن والے وہ بھی آنا بیت الوحدہ وہ بھی اس گھر دے وچ آون واسطے تیار نہیں ہے او لوگو کیڑی گل دی آکڑ دے پھٹ تے بکار تے اپنا مرتبہ تے لباس تے مکان ہر چیز اونچی کرن دی کوشش لگے ہویا مکان اونچی کرن دی کوشش لگ دے اللہ دے رسول دی حکم دے فرما برداری بھول گیا انسانیت چوں بھی نکل گیا اگر کوئی سوچے ہاں کہ جس قبر دے وچ رہنا اس قبر دے وچ کلیا رہنا اور اللہ دا ڈر تے خوف پیدا کرنا مگر نہیں چاہے کوئی مولوی ہو بھی بے حیا ہو گیا چاہے کوئی غیر عالم ہو بھی بے حیا ہو گیا یعنی حیا کوئی نہیں دل دے سب تو زیادہ ہے مسئلہ دل دے وچ حیا رہنا تے حیا بھی رب دی ذات دا آونا جس ٹائم رب دی ذات دا حیا دل دے وچ آ ونجے بات یار کیویں ہو سکدا کہ بندہ اپنے قصے دے نال زیادتی کرے ہو ہی نہیں سکدا انج ہو سکدا بالکل نہیں ہو سکدا کدی بھی نہیں ہو سکدا آج تسا خود ویکھ لو جس کلمے دی بنیاد دے پاکستان بنیا آج اس کلمے دا آواز بلند کراں تو میرا خیال ہے 24 گھنٹے تو پہلے وہ بندہ ہی مری رہندا انجی گل ہے کہ کوئی انجی ہی ہے لا الہ الا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس ٹائم کوئی صفات چڑھ کے اے جڑا کلمہ لا الہ جڑا اے آواز بلند کی تھی آواز بلند کرن تو پہلے اپنی زندگی دے حالات انہاں دے سامنے رکھے انہاں نے فرمایا کہ یارو تساں دے اندر میں بڑا عرصہ گزاریا تے تساں من جتنا جان دے ہو اتنا تو علاوہ کوئی نہیں جاندا بچپنے تواڈے وچوں او بھی ساتھی میرے دوست تے موجود ہیں جڑے بچپن دے وچ میرے نال کھیڈے تے گلاں باتاں ہوئیاں تے جڑا بڑے لڑک پانے او بھی ساتھی اس مجمع دے وچ موجود ہیں انہاں دے نال بھی میری دعا سلام تے گل بات ہوندی رہی ہے او بھی اس مجمع دے وچ موجود ہیں تے او بھی موجود ہیں اس مجمع دے وچ جنہاں دے نال میں تجارت کیتی ہے جنہاں دے نال میں کم کاج تے گیا جنہاں دے نال میریاں امانتاں صداقت ہر چیز موجود ہے لڑک پن بھی موجود ہے تجارت بھی موجود ہے میرا 40 سال دا عرصہ گزاریا تساں بندیاں دے وچ تے 40 سال بڑا قلیل عرصہ ہوندا
کثیر عرصہ ہوندا وے یار زندگی دا ایک ٹوٹا لگ ویندا بندہ ہن پچھا تے آن لگ پوندا آج تساں اپنے لہذا اواڑ گواڑ نظر گھما کے ویکھ لو جیڑا بندہ 40 سال دا اے او وی آدھا یار ساڈے دور دے وچ انج کم نہیں جڑا اج ہو رہا ساڈے دور دے وچ بے حیائی کوئی نہیں جڑی اج ہو رہی ہے ساڈے دور دے وچوں انج عورت حکومت نہیں کیتی جی مرد اگے یہی کریندے ودے روانا جڑا اج ہو رہا ساڈے دور دے وچ انج نہیں جے کلمے دی آواز نوں بند کیتا جاوے جویں اج دے دور دے وچ ہو رہا اج 40 سال دا بندہ اپنا دل فرول کے دکھاں سنیندا یار بڑا دکھ لگدا ہے جس کلمے دی بنیاد تے پاکستان بنیا آج ایک کلمے دی آواز بلند کیتی جاوے یار اس بندے نوں لہذا جان دیونی پے جاندی لہذا کلمے دی آواز بند کرن والے چانس تے جڑیاں گلاں میں اج ویکھ رہا کیوں اے گلاں کر رہا کہ اس نے اس دنیا تے 40 سال گزارے 40 سال ڈھیر سارا عرصہ اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے رسول جڑا رسول اللہ نو بڑا پیارا تے بڑا پسند اے رسول حضرت ابراہیم پیغمبر نے اپنی دعاواں دے وچ منگیا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم اللہ رسول بھیج جڑا آیاتی کا جڑا پڑھ کے سناوے آیات وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ جڑا دنائی والیاں گلاں کرے جڑا اللہ تیریاں گلاں کرے وَيُزَكِّيهِمْ تے جڑا انہاں گلاں نوں مننے تے پاک ہو ونجے جڑا انہاں گلاں نوں مننے تے شرک چھوڑ دے وے جڑا انہاں گلاں نوں مننے تے بچیاں نوں زندہ دفن کرے تے چھوڑ دے ون جڑا انہاں گلاں نوں مننے تے قتل و غارت چھوڑ دے وے جڑا انہاں گلاں نوں مننے تے غریباں دے حق کھاون والے باز آ ونجن جڑے انہاں گلاں نوں منن تے اللہ تیرے سامنے جھکن والے بن جاون وایوزکی اللہ اور رسول بے جڑا کتاب سناوے تے سنن والے پاک ہو ونجن او کلمہ اس کلمے دی بنیاد تے اے پاکستان بنیا وَيُزَكِّيهِمْ یعنی منون ہویا جے بندہ پاک ہوئے قرآن کلام اللہ دن اتے عمل کرن دے نال پاک ہوندا یہ نہیں ہوتا قرآن ہے اے میرے سامنے اللہ دی کتاب نہ ریب اور بیب کتاب پہلے
پہلا سپارہ سورۃ انعام سورۃ بقرہ میرا دوست گھر جا کے ترجمہ ویکھ لویں اے میرے سامنے 128 آیات نمبر اس دے اندر صاف اللہ نے دس دیتا یتلو علیہم آیات کا جڑا بندہ ایک کتاب نو پڑھے کتاب پڑھنی گل دے وچ نہیں پانی گل ساری تھائی لکھی پئی یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ جڑا بندہ ایک کتاب نوچا پڑھے ویعلمہم الکتاب ایک کتاب کو لو نصیحت حاصل کرے ایک کتاب دوتے عمل کرے ویزکیم پاک ہوویندا قرآن تو بکرا بندہ پاک ہو نہیں ہوندا خالی کلمہ پڑھن دے نال بندہ پاک نہیں ہوندا کلمے دوتے عمل کرن دے نال بندہ پاک ہوندا یہ گل ہے کہ کوئی نہیں اے ویکھ لو تیرا تے میرا رسول حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس ٹائم کوئی صفات گئے اپنی چادر لائیے سارے دے سارے مجمع دے سارے لوگ اکٹھے ہو گئے اکٹھے اس وجہ تو کہ اے جڑا بندہ بلا رہا آج تک تے اس بلایا کوئی نہیں آج کوئی خاص کر ہونی جے اتنی چوٹی تے چڑھ کے بلا رہا روایات دی اندر آندا کہ او بندے جڑے چل نہ سکدے جڑے اتوں تک پہنچ نہ سکدے انہاں بھی اپنا قاصد بھیجیا کہ جاؤ اس بندے دی گل سن کے آؤ تے رسول کوئی لمبی چوڑی گل نہیں ہے جڑا اج دے دن دا جڑا جشن دے یعنی بڑائی پیارا تے سونا دن ہر انسان دی زبان دے نال سونا دن اس سونے دن دی گل کر رہے ہیں کہ سونے دن کے ہویا یہ کوئی نہیں بچوتا گس نو رسول کوئی سبات تے چڑھ کے گیا یہ گل نہیں ہے گل ہو رہی کہ جس کلمے دی بنیاد تے بھئی او کلمہ پڑھن دے نال کی ہوندا گل تا کلمے دی ہو رہی نا اللہ دے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں یاروں توڑے اندر 40 سال دا عرصہ گزاریا انہا 40 سال دے وچوں میرے نال 40 سال دے وچوں میرے نال تجارت کرن والے بھی موجود ہیں میرے نال لہذا امانت رکھن والے بھی موجود ہیں میرے نال لہذا مشورے کرن والے بھی موجود ہیں میرے نال چلن دے پھرن والے بھی موجود ہیں یار 40 سال دا عرصہ گزاریا مگر میں آئی توڑے کولو ایک گل پوچھ رہا کہ میں توڑے اندر اے عرصہ گزاریا دسو میری یہ زندگی دا جڑا ٹوٹا وے اے جڑی سفید چادر ہلائی اس چادر دے اندر آج دے دن تک کوئی دبا یا داغ تنہ ویکھیا دبا یا داغ تنہ ویکھیا میں ہی آنا فرض کیتا میں تو تیار دی بھی ہیں چادر نہ کر سکتا اس جو گنہگار ہاں قصوروار ہاں غلطیاں کوتاہیاں تو 40 سال ڈھیر سارا زندگی دا عرصہ ہے اسا 10 سال ایک جگہ تے نوکری کران تے کدی سر چاہ کے نہ سکدے آج تک ساڈی کو تو نمبری دا پتہ با سکیتی ہویاں راج یہ ساڈی مسلمان ہی نا اسا مسلمان ہاں نا کلمے تے عمل کرن والے ہاں میرے پیغمبر حضرت محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ 40 سال دا عرصہ گزاریا میں تساں کیڑی حالت وچ پایا تساں لین دین بھی کیتے میری لہذا کردار دا تانوں پتہ چل گیا میرے نال امانتاں بھی میرے کول رکھائیاں نے تانوں اے بھی تا پتہ چل گیا یار خیانت کریندا یا کوئی نہیں میرے کول فیصلے بھی کروائے نے آئی تک یار اے بھی تا تانوں پتہ یار حق دے فیصلے کریندا یا نہ حق دے کریندا اتنا عرصہ گزاریا کیویں گزاریا تے تانوں کوئی میرے اندر کمی پیشی نظر آئی ہے فرمان لگے یار نہیں آج تک تیرے اندر کمی پیشی تا کوئی نہیں آئے اساں تو صادق لگے ہوئے تے بڑا صادق لگے ہوئے اساں اپنی اولاد تے اتنا اعتبار تے بھروسہ نہ کریں دے جتنا تے محمد تے بھروسہ تے اعتبار دا کریں دیا تائیں دا اپنے فیصلے تیرے کولا کے کرویں دیا تائیں دا اپنی امانتاں تیرے حوالے کریں دیا تائیں دا کوئی مشورہ ہوئے تا تیرے کولا کے لین دیا اللہ دے نبی نے فرمایا اچھا جو اتنا تساں صادق تے امین آدے ہو یار یہ کوئی ہے تا تواڈے اندر دسو فرمان لگے جربنا لکا مرارا وما رعیناکا الا صدقا اسا ایک میری نہیں ایک میری نہیں ایک میری نہیں دو میری نہیں کئی میری صبح ہوئی شام ہوئی کتنی میری زندگی دے وچ آزمایا یا ربنا لکا مرارا بار بار آزمائندے رہے تواڈے کولوں فیصلے کروا کے بھی آزمائندے رہے تواڈے کول امانتاں رکھ کے بھی آزمائندے رہے تواڈے کول لہذا تجارت کر کے بھی آزمائندے رہے تواڈے نال لین دین کر کے بھی آزمائندے رہے یا ربنا لکا مرارا کئی میری آزمایا کئی میری گلاں کیتیاں اساں جڑا نچوڑ کڈیا جڑا سا نتیجہ کڈیا جڑا سا خالص شہد کڈیا او ساڈا دل گواہی دیندا ومارا اینا کا الا صدقا اساں بھی زندگی دا عرصہ گزاریا اپنی زندگی دے وچ اتنا سچا کوئی نہیں ویکھیا جتنا تے محمد نو ویکھیا اتنی گواہی بندہ جو دے چھوڑے تے کوئی گھر رہ ویندی اتنی گواہی لمن تو بعد اللہ دے نبی فرمایا ہون وقت جس مقصد واسطے تو نے بلایا وہ مقصد دی گل تواڈے نال کرا گواہی تو ہو گئی نا ٹھیک ہے جی تو سچا دنیا تے کوئی نہیں اللہ دے نبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قولوا وَقُولُوا لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ تُفْلِحُونَ آئے بولو بس اور اس تو لمبی گل کوئی نہیں وہ عربی دان لوگان انہاں جس ٹائم میں سنیا نا چایا پتھر تے ماریا منہ چو بکواس کرن لگ پے او جے آدن بھئی یاب یاب کرن لگ پے سو گلاں کیتیاں اوہی بندے جڑا مجمع دے وچ بیٹھے ہیں جڑے آدن کہ تے تو دنیا دے سچا ویکھے ہی کوئی نہیں تے تو زیادہ امانت دار ویکھے ہی کوئی نہیں صادق تے امین کوئی نہیں ویکھیا وہی بندے لہذا ابو پتھر مارا لگتا ہے قولوا لا الہ الا اللہ تفلحون وَقُولُوا لا الہ جس مقصد تے جس کلمے دی بنیاد تے پاکستان پڑھیا اے جڑا کلمہ آئی
آج تو 1550 سال پہلے رسول نے کوئی صفا دی پہاڑی تے چڑھ کے اعلان کیتا، فرمایا کہ بولو لا اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑیاں بناون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ما فوق الاسباب سنن والا کوئی نہیں، اللہ تو علاوہ دعا سنن والا کوئی نہیں، اللہ تو علاوہ دلاں دے حال جانن والا کوئی نہیں، اللہ تو علاوہ عزت دیون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ذلیل کرن والا کوئی نہیں، اللہ تو علاوہ عزت و حفاظت کرن والا کوئی نہیں، اللہ تو علاوہ حیا دیون والا کوئی نہیں، اللہ تو علاوہ بخت دیون والا کوئی نہیں، اللہ تو علاوہ تخت دیون والا کوئی نہیں، اللہ تو علاوہ وجود دیون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ماں دے رحم دے اندر رحم دے اندر سونی شکل بناون والا کوئی نہیں، اللہ تو علاوہ نبی نے انو تے کنگیاں دیا رمزہ جانن والا کوئی نہیں، اللہ تو علاوہ بغیر ہاتھ جنہ دے ہاتھ کوئی نہیں، اللہ انہ دیا دل دے وچوں سن کے تے قبول کرن والا کوئی نہیں، اللہ تو علاوہ انہ پکھوانو انہ سمندر دے وچلیا دا مخلوقانو رزق تے روزی پہنچاون والا کوئی نہیں، اللہ تو علاوہ تیرا تے میرا دکھ سکھ دا ساتھی کوئی نہیں، اللہ تو علاوہ زمین بناون والا کوئی نہیں، اللہ تو علاوہ 7 آسمان بغیر ستون تو بناون والا کوئی نہیں، اللہ تو علاوہ ذرے ذرے تے طاقت ہمت قوت رکھن والا کوئی نہیں، اللہ تو علاوہ ہر جا تو ہر ویلے ہر دی بولی دے سنن والا سن کے قبول کرن والا قبول کر کے دیوان دی طاقت رکھن والا کوئی نہیں، وہ تائیں دا قرآن آتا سوف الطالب والمطلوب، ساری دنیا کمزور ہے، ساری دنیا کمزور ہے، ساری دنیا بزور ہے، ایک اللہ شاہزور ہے، ایک اللہ طاقتور ہے، یہ ہوتا کلمہ میں جس جب رسول نے کوئی صفا دی پہاڑی نے چڑھ کے سنایا، لوگوں پتھر مارن لگ پین، لوگ اکھن لگ پین کہ جس ہاتھ دے نار تو چادر ہلائی آئی، اللہ معاف کرے کہ وہ تیرا ہاتھ بھی تلوٹ منجے ہوئے رسول دے کو بکواس جائے کرن، مگر اللہ پاک نے فرمایا تو عید بیان کرنی بڑی اوکھی ہوندی، یہ گل ذہن دے وچ رکھ لو، چنگے چنگے مولوی چپ کر ویندے، انہاں نوں پتہ نہیں ڈر کیڑی شے دا کھا ویندا، اس گل دی سن اج تک نہیں سمجھ آئی، سمجھ آ گئی؟ چنگی چنگے جڑے آپ موید ستاون آوے وہ بھی کردوت پٹھا کریں دیں کہ کوئی نہیں کہ سنسارن پتا لا الہ الا اللہ تفلحون، او یار جڑا اللہ دا پیغام جڑی اللہ دی کتاب دی آواز بلند کرے انج کیویں ہوے کہ اللہ دی حفاظت نہ کرے، انج نہیں ہو سکتا۔ اے رسول ہاتھ جایا تے اپنا ہلایا، چادر ہلائی بلایا، لوگاں نے الزام لایا تے بکواس کیتے کہ یار انت کذاب انت شاعر انت مجنون، اور یار جڑیا کھڑا لے تو صادق ہے وہ آکھن لگ پے کہ تو جھوٹا، جڑے آکھن لگے کہ تو امانتدار ہے وہ آکھن لگے تو مجنون دے پاگل ہے، معاذ اللہ یار بکواس کریں رہے، یعنی معلوم تا ایک گل ہو گئی ہے جڑا اللہ دے رسول دی آواز بلند کرے اس تے الزام ہی لگ دین، اس تے
بکواس ہی ہوندے اس دی آواز ہی بند ہوندی اس تے پابندیاں بھی لگدیاں لوگ الزام ہی لیندے مگر اللہ پاک فرمایا جے میں رسول دی اسا حفاظت کیتی نہ کہ تیرا ہاتھ ٹوٹ ونجے اسا جبرائیل امین نو بھیجیا قیامت دی صبح تک اللہ دے رسول دی حفاظت دا ذمہ جو لیا تبت یدا ابی لہب وتب ما اغنی عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اس دا کیا ہے کہ تیرا ہاتھ ٹوٹ ونجے مگر اللہ پاک فرمایا تیرا ہاتھ نہیں بلکہ تو سارا ہی برباد ہو ونجے تے مال سمیت ہو ونجے یعنی معلوم ہویا جڑا قرآن دی یار بنے جڑے میرے پیغمبر دی شریعت نو لیرو لیر کران دی کوشش کرے وہ خود تا لیرو لیر ہو سکدا کدی شریعت نو لیرو لیر نہیں کر سکدا آئی کال دے اتنے چنگے چنگے علماء کہ سمجھن کے دین نو اساں جے ونجاڑ لگا تو ونجا چھڑا نہیں ہو سکتا اگر منہ اتنا کر کے تھک سٹو اپنے منہ تے آ لگ دیئے چاہے تم داڑیاں رکھ لے چاہے تم جبے پا لے چاہے تو چلیے پڑھ لے چاہے تو چلے لا لے چاہے تو نوراتے لا لے چاہے سے روزے لا لے کہ پیغمبر دی شریعت خلاف جتوں کرے تو تیری کسی نے دیدہ کوئی پیدا کوئی نہیں ہے اسا تیریاں نمازہ میں کھا پڑھاوے تو کل اسا تیریاں نمازہ میں کھا پڑھاوے تو شریعت خلاف کام چکرے اسا تیریاں نمازہ میں کھا اسا تیرے چلے میں کھا اسا تیری زندگی میں کھا کہ دین دے مطابق نہیں ہو نہیں تیریاں نمازہ بھی کوئی نہیں تیری لہذا جڑی زندگی ہے اے بھی کوئی نہیں قرآن آدھا میرے سامنے اللہ کی کتاب نہ رہب اور بے عیب کتاب ہے اللہ پاک فرمایا اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالہم ولا نقیم لہم یوم القیامۃ وزنا اولئک الذین بے شک وہ لوگ جنہ دے بچے عوام ٹرے تے آکھے یار کسی نے کچھ نہیں آکھے او لوگ جڑے شریعت خلاف جگران جڑے پیغمبر دی سنت خلاف جگران جڑے قرآن دے خلاف جگران اللہ پاک فرمایا اولئک الذین کفروا بآیات ربہم وہ بڑے بڑا کفر کر رہے ہیں بڑے بڑے انکاری ہیں کیڑی گل دے انکاری ہیں بآیات ربہم اللہ دی آیات بینات اس تو بڑا کوئی اور دشمن ہو سکتا جڑا رسول پیغمبر محمد الرسول اللہ دی شریعت دے خلاف جا کرے کہ تو آگے نہیں جی کسی کو کچھ نہیں کہتے اس اور کے کرنا ہے کہ رسول دی شریعت دے خلاف کر رہے آجی کسی کو کچھ نہیں آتے قرآن دے خلاف کر رہے آجی کسی کو کچھ نہیں آگے تیرا بندہ مارا تاندن پتہ چل سی اللہ دی عزت ذات صفات شریکہ دے میں چوپائی ودا آجی کسی کو کچھ نہیں آتے اور اس آگھنا کے دسو اور اس کی آگھنا پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی لہذا شریعت نو لیر لیر کردہ ودا اور اس کی آگا ایک جو بندہ کپڑے لائی ودا ہوئے تو بندہ آگے شو دے کے کرنا حجی اس وقت اور کے کرنا ہوتا اور کوئی رہ ویندہ دسو نا
جی کوئی اگو بندہ آگے نہیں جی شو دے کیے کرنا ہے، اس دا کوئی جرم ہے، اور اس دا کیڑا جرم ہے، مجھو تلائی ودا اور اس دا کوئی رہ گیا۔ میرا دوست جیڑا پیغمبر دی شریعت اچ کم نہیں او میں ہی کر رہا ہوں، میں مسلمان کوئی نہیں رہنا۔ یہ گل ذہن دے وچ رکھ لو۔ ہاں کو کمی کتائی ہو ویندی، قصوروار ہاں، غلطیاں ہو ویندیاں، میں بھی انسان ہاں، کمزور ہاں، یہ کوئی ہو ویندی تو ٹھیک ہے، اللہ دے دربار ہی معافی منگساں، لہذا اللہ دے سامنے سجدہ ریز ہو ساں، غلطی کتائی دی معافی منگساں، مگر جان بوجھ کے شریعت دے خلاف نہ کرساں۔ انشاءاللہ یہ اللہ دے نال وعدہ ہوئے، زندگی رہے تے بھاوی اوکا نہ رہے، بھاوی ہونے ختم ہو ونجے، بہرحال اتنا بندہ بے غیرت نہ ہوئے کہ پیغمبر دی شریعت دے خلاف جا کام کرے، ان ہو ہی نہیں سکتا۔ اللہ اس دن دے آمن تو پہلے موت چلے۔ اولئک الذین کفروا بآیات ربہم، وہ لوگ جنہاں کفر کیتا آیات ربہم، اللہ دی آیات بینات ولقائہ، فحبطت اعمالهم فلا نقیم لهم یوم القیامت وزنا، بے شک نیکیاں کر لوان فحبطت اعمالهم ضائع ہوویندیاں۔ ایتا یار جڑا تبلیغ کرے، اللہ دی راہ تے ونجے، اپنا گھر بار چھوڑے، شریعت آدی دے اسلام آدھا کہ او شہادت دی موت مر ویندا جے اس دے موت آ ونجے، یعنی تبلیغ دے ونجن دا اتنا اجر ہے، یعنی تبلیغ کرن دا اتنا ثواب ہے، تے جڑا بندہ تبلیغ دے ونجے شریعت دے خلاف کرے، تبلیغ کرے تے میرے پیغمبر دی سنت دے خلاف کرے، اس تبلیغ دا کک جتنا فائدہ نہیں۔ میں نہ گریا اللہ دا قرآن سنوا سے پارا دوسرا رکھو، گھر جا کے میرا دوست ترجمہ بیگ لوے، وَحَبِطَتْ أَعْمَالُهُمْ فَلَا نُقِيمُ لَهُمْ يَوْمَ الْقِيَامَةِ وَزْنًا، اس نے دنیا تے عمال ضائع ہو ویندے، فَلَا نُقِيمُ لَهُمْ يَوْمَ الْقِيَامَةِ وَزْنًا، قیامت والے دن کوئی وزن نہیں ہونا، وزن ہوندا حق تے باطل دا، وزن ہوندا جائز تے ناجائز دا، وزن ہوندا جھوٹ تے سچ دا۔ یہ ساری زندگی پیغمبر دی شریعت نو لیرو لیر کیتا، یہ ساری زندگی چپے پائے داڑیاں رکھیاں، پھر کونے چکر آیا گنج کرائی ودا رہا، لہذا وجود بنایا، انہیں لگتا ہے کہ میں جھوٹے آ رہے ہیں، یار غیرت نہیں آندی، میرے پیغمبر دی شریعت خلاف کرے، میرے پیغمبر دی سنت خلاف کرے، او یار جڑی 4 دن دی زندگی ہے، او یار بھوکیاں گزار لے، تسیاں گزار لے، پاٹوئی کپڑے پا لے۔ گل یاد آ گئی ہے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ، او یار میرا تے تیرا ایک اپنا معاشرہ دیکھ لے، اساڑیاں جڑیاں رنہ میں 17,000 دے 50,000 والے کپڑے لے آندیاں، وادوی چم جسم جڑا میں ڈاگ نہیں سکدیاں، 50,000 والے کپڑے دا جوڑا دا لینا، مگر اپنے جسم دی حفاظت نہیں کر سکدیاں، اپنے جسم نہیں ڈگ سکدیاں۔ او قربان جاواں اس اماں فاطمہ رضی اللہ تعالی عنہ جنہ دین دے نال محبت کیتی ہے، لہذا انہاں دے لباس نو ستارہ ٹاکیاں بھی لگی ہوئیاں، وادوی جنت دے وچ انہاں مومناں دی سردار بن گئی ہے۔ او یار دین دے اتے محبت، دین دے اتے چلنا، دین دے نال محبت کرنا، میرے پیغمبر دی شریعت نو اپنانا اے بڑا مشکل ہے۔ اللہ نو لہذا کپڑیاں دی
کوئی لوڑ نہیں، اللہ نو تیرے نام دی کوئی لوڑ نہیں، اللہ نو تیری واہ واہ دی کوئی لوڑ نہیں، ولیکن ینالو التقوی منکم، اللہ دا دل دے وچ جاتی مارنی ہے کہ اس دل دے وچ کتنا میرا ڈر ہے، اس دل دے وچ میرے پیغمبر دی شریعت دا کتنا حیا ہے، اس دل دے وچ قرآن دی کتنی محبت ہے، اس دل دے وچ رسول دی کتنی محبت ہے۔ اللہ بلا کی ینالو التقوی منکم، اللہ دل دے وچ جاتی مار لی۔ او یار جس کلمے دی بنیاد تے پاکستان بنیا، لا الہ الا اللہ محمد الرسول اللہ، او ہونا دین چاہیدہ جی میں اماں سمیہ رضی اللہ تعالی عنہ، لہذا سامنے حکمران بیٹھا آکھن لگا یار کلمہ چھوڑ دے تیری جان بخت چھوڑ سا، مگر اماں سمیہ پڑھڑی اماں میں آکھن لگی نہیں ہو نہیں اے دا جان کچھ نہیں، اگر 70 جانوی ہو مانو تا اس دین تو لٹا دینا ہے سودا سستا وے۔ تو اللہ پاک فرمایا او جڑی اماں سمیہ رضی اللہ تعالی عنہ، لہذا تو اٹھن دے نال لہذا ان دے وجود نو بند دیتا، دو ٹکڑیاں دے نال ان دا تقسیم ہو گیا، وجود دو ٹکڑے ہو گئے، دین دے نال اتنی محبت ہے، ہر انچو آواز آندی آئے اشہد اللہ میں گواہی دے دیا، میرا وجود گواہی دینا، میرے وجود دا ہر ذرہ گواہی دینا، میرے خون دا ہر قطرہ گواہی دینا، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ، اس اللہ دے نال دا کوئی نہیں، اس اللہ دے نال دا کوئی رب ذوالجلال نہیں، اس اللہ دے نال دا کوئی پالنار نہیں، واشہد ان محمدان عبدہ ورسولہ، میری جان لگی منجے میرا ذرہ ذرہ گواہی دے سی، زندگی دے جڑے چند دن نے چند سیکنڈ چند لمحے میں جے زندگی گزارنی تا پیغمبر دی شریعت نو نافذ کرنا، آئے ان دی محبت آسم، بڑا سونا نام ہے اللہ دا، سمجھ آ گئی یہ اللہ دا بڑا سونا نام ہے، یہ سن ڈھکدا کہ اللہ دا نام بلند کریے، اس اللہ دی ذات دی خاطر اپنا سب کچھ ہاتھ چاہیے ودے ہاں، سمجھ آ گئی؟ ساڈا پالن ہار کون ہے؟ تسا ڈرے بیٹھے ہو کیوں؟ اللہ نال تہاڈی کوئی یاری نہیں ہے، ٹائم بڑا مگر ہن کوئی نہیں، ختم ہو گیا، نہیں تو اللہ اکبر دا جڑا نام ہے نا، تو میں چھوٹی جی گل ہے جلکی جی سنا نا، گل یاد آ گئی، سمجھ آ گئی؟ اللہ اکبر یہ کتنا پاورفل نام ہے۔ اللہ دے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک درخت دے تلے آرام کر رہے ہیں، اپنی جڑی تلوار اتے ٹنگی ہوئی آئی، آرام کر رہے ہیں، صحابہ بھی اپنے اپنے درختاں دے لہذا ٹولیاں دیا ٹولیاں آرام کر رہی ہیں، ایک یہودی نو جوئی موقع پڑیا کہ اجے نانا نبی کلا وے جے ستا پیا میں تلوار بھی کھلی ہے، آج کیوں نہیں اس نبی دا سر تن تو جدا کر دیواں، نہ نبی ہو سی تے نہ کوئی گل ہو سی، نہ نبی ہو سی نہ رولا ہو سی، نہ نبی ہو سی نہ اللہ اللہ کرن والا ہو سی، لہذا جو ہی یہودی آیا ہولو ہولو پیر دھر کے رسول دے کولا پوچھیا، تلوار جو ہی آتے چاہیے، رسول اللہ دی صلی اللہ علیہ وسلم دی آنکھ مبارک کھل گئی ہے، جو ہی وے گیا یہودی دے ہاتھے وے تلوار ہے، آنکھن لگا او سونا محمد بڑا اللہ
کرنا ہر جا دا اللہ ہی اللہ وے آج اس میری تلوار دے کولوں کون بچے سیا آج کون بچے سیا میرے ہاتھ میں تلوار ہے تو نہ ہاتھ میں تیرے کول کوئی نہیں تیرے یار دے جانے سار جڑا تیرے پیچھے جانا لٹانا لے وہ بھی آج تیرے کول کوئی نہیں تلوار میرے ہاتھ وچ آج بلا اس اللہ نو جدی وجہ تو اپنا سب کچھ قربان کیتی ونا جدی وجہ تو اپنے رشتہ دار چھوڑی ونا جس دی وجہ تو اپنے لہذا دوست احباب چھوڑی ونا آئی پتہ دا چلے تیرا اللہ تیرا کتنا ساتھ دیندا اے یہودی دی گل کرن دی دیر آئی اللہ دے نبی نے فرمایا اللہ اکبر جو ہی آواز بلند ہویا لہذا یہودی کمر لگ پیا آج جو تلوار ڈہ گئی ہے رسول نے تلوار چالئیے تلوار چا کے فرمایا ہاں بھائی من تا میرے شہنشاہ بنیازہ تیرے کل بچا لیا جس نال میں یاری لائی ہوئی ہے بیکلے میں اسن ستیا تے اس من بچا لیا اور تو من دسو یہ میری تلوار دے کولوں کون بچے سیا اور تو دس پتہ تو چلے نا میرے تو اللہ من بچا لیا جی قدم ڈا پیا بڑی مہربانی اللہ پاک تو نستا میں وے نانا مرادہ دے کول جس ٹائم دلیل ہوئے پیری ڈا پونے یہی کریں نے او جی میری غلطی تے میں قصور وارا جی تو سارا رحمت للعالمین تے بڑے رحم دلوں بڑے نرم دلوں تے معاف کرن والے ہو میں غریب مسکین کو لو غلطی ہو گئی ہے تسا معاف چا کرو تواڈی مہربانی رسول اللہ کہ چل جا ہنجا رسول سن ملے تے ودا سا رسول دی شریعت نو چھوڑیے دکھ لگدا کہ کوئی نہیں دسو جڑا دشمنوں نو بھی معاف کر دے وے جی رسول سن شہنشاہ رسول ملیا رحمت للعالمین رسول ملیا جس دے نال دا نہ پہلے آئی نہ قیامت تک آمنا انا خاتم النبیین لا نبی آبادی جڑے رسول تو بعد کوئی رسول نہیں جس شریعت تو بعد کوئی شریعت نہیں قرآن بھی آخری رسول بھی آخری امت ہی آخری نہ کوئی اس امت تو بعد امت آنی نہ کتاب تو بعد کوئی کتاب آنی نہ رسول تو بعد کوئی رسول آنا ہون کے کرو لن تزلو بعدے گمراہی تو بچ ویسو زلالہ تو بچ ویسو اے جڑا در دیا ٹھوکرا تے گمراہیاں انہاں تو بچ ویسو کتاب اللہ و سنت رسول اللہ اللہ دے رسول دی سنت نو شریعت نو قرآن نو عام چکر یہ ٹھوکرا تو کے کرے سو بچ ویسو اللہ پاک قرآن و سنت دے عمل کرن دی توفیق عطا